اگے میں وڈھائی آ سٹھو مونجی۔ تہانوں پتہ ہے کہ سٹھو جیہڑی میری تیار ہوئی آ نا، 102 یا ترے دن لگا، یعنی کہ 3، 3.5 مہینے تقریباً او لگے ہن اس دے اتے۔ او ایوریج تاں 75، تقریباً 5.5 کلے مونجی آ، 75 اک من ایوریج نکل گئی، 75 توں 80۔ ریٹ ہن لگا 1650 روپیہ۔ ہن 1650 چ میں اج خرچہ نہیں گننا کتنا ہویا مونجی دا، ہر کسے نوں پتہ ہے، ایڈا بھولا کوئی وی نہیں خرچہ کتنا ہوندا ہے۔ آ وکھاؤ نا سولر، ادھر وکھیا ہے۔ اس دی وجہ توں نا، الحمدللہ، اس سولر دی وجہ توں پلیوں شے کائی نہیں پئی، خرچہ او برابر کر گئی۔ آ انہیں زمیندار دا حال ہو، جیہڑا او اس اگے تہانوں کنکاں دا ہی پتہ ہے کی صورت حال بنی، تے او سٹھو مونجی جیہڑی آ نا، اس دا وی تہانوں پتہ ہے کہ ہائیبریڈ جیہڑا سریندے آں اسی۔ اس ہائیبریڈ دی ایہہ صورت حال آ کہ کم از کم نہ کوئی او ملا جلا کے کوئی 2-4 ہزار ہی گھاٹا پیا، اوندے چوں ڈھیر گھاٹا کوئی نہیں پیا۔ ہن اگوں وڈھانی ہے 1509، اوندا وی تہانوں دساں اوندی صورت حال کی بنی۔ زمینداراں دا آہ حال ہے، کمانداں دا 400 ریٹ ہے، او 400 ریٹ گن مونج کے لایا ہونا، او وی خرچہ پورا کر کے مسے ہتھ ہی دھوندا پیا جی۔ اللہ تعالیٰ ہی ہے جی، کسان دا رب ہی ہوندا ہے جی۔ چنگا جی۔